جڑا بندہ اپنی زبان تو کہندا ہے ما قال عبد لا الہ الا اللہ قد مخلصا، اللہ دے نبی فرماتے نے جڑا بندہ اخلاص دے نال اپنی زبان تو لا الہ دا کلمہ بول دیندا ہے، اخلاص دا ترجمہ کراں، مخلصی دا ترجمہ کراں، جڑا بندہ لا الہ بھی پڑھدا ہے تے دا جناب پاس بھی رکھدا ہے، اے نہیں کہ لا الہ بھی پڑھی جائیں گے تے غیر اللہ نو سجدے بھی کیتی جائیں گے، لا الہ بھی پڑھی جائے نا تے جناب غیراں دے در تے چکی بھی جائیں گے، لا الہ بھی پڑھی جائے نا تے اپنی زبان تے بھی جملہ بولی جائے، بابا شاہ جمال پتر دے رب دا لال، لا الہ بھی پڑھی جائے نا تے بھی آکھی جائیں گے اللہ اللہ اللہ، اے بھی آکھی جائیں گے اور فلانا بھی دکھ دور کردہ، فلانا بھی پریشانیاں دور کردہ، اللہ اللہ نہیں نہیں خبرابتے دی وقار، اللہ تے نبی فرماتے نے جڑا عقیدہ رکھ کے اپنی زبان تو لا الہ پڑھدا ہے کہ اللہ تو علاوہ کوئی بھی کچھ بھی نہیں کر سکدا، کائنات دے لوگوں یہ کلمہ اس مالک نو کتنا پیارا لگدا ہے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى
آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. اللہ کون کرے انکار تیری شان دا. اللہ کون کرے انکار تیری شان دا. تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا زمین اسمان دا. کون کرے انکار. ربا تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے. ربا تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے. کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی. شوق اذان دا اللہ کون کرے انکار تیری شان دا. کون کرے انکار. ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں. بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں. بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں. تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے. فرق ایمان دا اللہ کون کرے انکار تیری شان دا. کون کرے انکار. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد حضرات دی وقار نبی کل کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان گرامی ہے.
آپ فرما دیں بنی الاسلام علی خمس شہادتی اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ کائنات دے لوگو، اسلام دی بنیاد، اسلام دی نیو لا الہ الا اللہ محمد الرسول اللہ نو اللہ پاک نے بڑھا ہے۔ ایک کلمہ لا الہ الا اللہ دین اسلام اندر بڑی اہمیت والا، بڑی فضیلت والا، بڑی شان والا ہے۔ یہ ایسا کلمہ ہے کہ اس کلمے دی اقرار تو بغیر بندہ اپنے آپ کو مسلمان نہیں کہلوا سکتا۔ اس کلمے دے اقرار تو بغیر بندہ اسلام دی عمارت نو کھڑا نہیں کر سکتا۔ یہ ایسا کلمہ ہے جڑا ساڑھے جنت جان دی ضمانت ہے، جہنم تو آزادی دی ضمانت ہے۔ ایسا کلمہ جڑا ساڑھے دکھ دور کرنے والا ہے، ساڑھی خوشی دی وجہ بڑھنے والا ہے۔ اتنا اہم کلمہ کہ نبی پاک علیہ السلام فرماتے ہیں، بخاری اندر روایت آندی ہے کہ اگر کوئی بندہ غیر اللہ دی قسم اٹھا لے تو انہوں فوراً اپنی زبان تو لا الہ الا اللہ پڑھ کے اللہ دی الوہیت اور ربوبیت دا ڈنکا بجانا دینا چاہیے ہے، تاکہ کائنات دی دنیا دے لوگاں نو پتہ لگے بندہ رب نو منن والا ہے۔ تسی دین اسلام دا مطالعہ کرو، شریعت مطہرہ نو پڑھو نا، یہ کلمہ تہانو اکثر مقامات تے نظر آئے گا۔ یہ بڑی اہمیت والا، بڑی فضیلت والا کلمہ ہے۔ میں اس کلمے دے حوالے نال چند گزارشات توڑے گوش گزار کرنیاں نے۔ تسی اللہ کولوں دعا کرو مالک کائنات مینوں شرح صدر نال حق سچ بیان کرن دی اور میرے سمیت سنو سارے انو دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ سارے آمین نے آکے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے شہید اللہ انہ لا الہ الا ہوا والملائکۃ وَأُولُو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ پاک فرما دل کائنات دے لوگو، ایک کلمہ فیصلہ بادیا غور کردہ جائیں درانگ اللہ اکبر۔ اللہ فرما دینے کائنات دے لوگو، ایک کلمہ کتنی اہمیت والا، ایک کلمہ کتنی فضیلت والا۔ اللہ فرما دینے شہید اللہ انہو لا الہ الا ہو۔ کائنات دے لوگوں، میں اللہ پاک اس بات دیاں گواہیاں دے رہا ہوں۔ یا اللہ کیڑیاں گواہیاں؟ اللہ فرما دینے لا الہ الا ہو۔ کائنات دے لوگوں، میرے تو علاوہ الہ کوئی نہیں، میرے تو علاوہ معبود کوئی نہیں۔ آئیے ذرا توجہ کرنا، صرف ایتھے گل نہیں مکدی۔ اللہ فرما دینے والملائکہ، کائنات دے لوگوں اس باب دی گواہی میرے فرشتے دیں دل، اس باب دیاں گواہیاں نوری ملائکہ دیں دل۔ کیڑی گل دیاں؟ لا الہ الا اللہ۔ ہو رگے چلیے، اللہ فرما دینے وَأُولُو الْعِلْمِ، کائنات دے لوگوں علم والے بندے
جناب دین سمجھن والے دین پڑھن والے بندے اونا دیاں بھی یہی گواہیاں نے لا الہ الا اللہ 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 حضرات دی وقار سمجھنا درا اس لا الہ دی فضیلت اس کلمہ لا الہ دی اہمیت نو سمجھنا اللہ فرماتے نے کائنات دے لوگوں علم والے بھی گواہیاں دیں دیں اور نوری ملائکہ بھی گواہیاں دیں دیں صرف تھے گل نہیں مک جاندی اللہ فرماتے نے میں اللہ آپ آسمانہ تو گواہیاں دے رہے آواں لا الہ الا اللہ کائنات دے لوگوں میں اللہ کہہ رہا ہوں میرے علاوہ الہ نہیں مانا بھی سمجھ دے جانا خبرات دی وقار ایدی فضیلت سمجھن تو پہلا ایدے مقام نو سمجھن تو پہلا اس کلمے دا مانا بھی سمجھنا اللہ فرما دینے کائنات دے لوگوں مانا بھی سمجھ لینا کی مانا لا الہ دا کائنات دے لوگوں کوئی الہ نہیں مگر اللہ اللہ تو علاوہ کوئی معبود کوئی نہیں اللہ تو علاوہ مسجود کوئی نہیں اللہ تو علاوہ داتا کوئی نہیں اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں اللہ تو علاوہ دستگیر کوئی نہیں اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں مالک کائنات تو علاوہ کوئی بیٹے بیٹیاں دین والا نہیں اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ پتر دین والا کوئی نہیں اللہ تو علاوہ دکھ ٹالن والا کوئی نہیں اللہ تو علاوہ مصیبتاں تو نجات دین والا کوئی نہیں اے کائنات دے لوگوں سارے جہان نو بنان والا میں اللہ کلا سارے جہان نو چلان والا میں اللہ کلا میں مالک کائنات تو علاوہ اس کائنات دے اندر کوئی نہیں جڑا مشکل کشا بن سکے کوئی نہیں جڑا حاجت روا بن سکے کائنات دے لوگوں اس گل دیاں گواہیاں نے لا الہ الا اللہ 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 تو علاوہ معبود نہیں مسجود نہیں حاجت روا کوئی نہیں حضرات دی وقار کلمے دا معنی سمجھنا بلکہ نا اللہ پاک نے قرآن پاک دے ایک دوسرے مقام سے اعلان کر دیا فرمایا اللہ فرماتے نے لہو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا کائنات دے لوگوں جے میرے تو علاوہ کوئی اور بھی الہ ہوندا میرے تو علاوہ جے کوئی اور بھی مسجود ہوندا میرے تو علاوہ جے کوئی اور بھی بگڑیاں بنان والا ہوندا اے دنیا کائنات دے لوگوں پھر لڑائیاں شروع ہو جاندیاں اگر داتے دو ہوندے اگر جناب رنج بخش دو ہوندے اولاداں دین والے دو ہوندے اللہ فرماتے نے لفسدتا کائنات دے لوگوں جھگڑا پہ جاندا فساد کھڑا ہو جاندا کی فساد پیندا ایک الہ کہندا میں فلانے بندے نو پتر دینا دوسرا کہندا نہیں جناب اسی تے تھی دینی ہے ایک کہندا میں نو بیمار رکھنا دوسرا کہندا نہیں نو شفا دینی ہے ایک کہندا نہیں جناب نو میں رزق دیاں فراوانیاں دینیاں دوسرا کہندا نا بھئی نا میں تینو تنگی وچ رکھنا ہے میں دا رزق ذرا روک کے رکھنا اللہ فرماتے نے کائنات دے لوگوں فساد پہ جاندا جھگڑا ہو جاندا مشکل وچ پھسیاں دی مشکل حال نہ ہوندی اولاد لین والیاں نو اولاد نہ ملدی شفا لین والیاں نو شفا نہ ملدی پریشانی تو نجات لین والیاں نو نجات نہ ملدی کائنات دے لوگوں اسی رولا ہی مکا دیتا ہے اسی اعلان کر دیتا ہے شاہد اللہ انہو لا الہ الا اللہ اے کائنات دے لوگوں میں اللہ کلاوا میرے تو علاوہ کائنات دا کوئی پالن ہار بولو ہو سکدا
نہیں ہو سکتا. اللہ اللہ یہ عقیدہ یاد کر لو. یہ پہلے عقیدہ جدو مضبوط ہوئے گا نا پھر اگلیاں جڑیاں میں گلاں دسنیاں نے انشاءاللہ اس کلمے دی نسبت نال سانو انہاں دا فائدہ ہوئے گا. پہلے عقیدہ یاد کر لو اللہ تو علاوہ الہ کوئی نہیں, معبود تے مسجود کوئی نہیں, حاجت روا کوئی نہیں, بگڑی بنان والا کوئی نہیں, نفع نقصان دا مالک کوئی نہیں, ساری کائنات دا نظام چلان والا گج کے بولو کون ہے؟ اللہ پاک ہے. اللہ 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 کون میرا اللہ ہے؟ ہمارا فقط ہے خدا غوث اعظم, ہمارا فقط ہے بھئی خدا غوث اعظم, نہیں کوئی اس کے سوا غوث اعظم, جو کہ جس کے دربار پر جن و انسان وہ خلاق ارض و سما غوث اعظم, ہمارا فقط ہے خدا غوث اعظم. اور بڑی پیاری گل لیں گے خدا کے سوا کون, خدا کے سوا کون فریاد رس ہے, وہی ہے سمیع الدعا غوث اعظم, وہی ہے سمیع الدعا غوث اعظم, ہمارا فقط ہے خدا غوث اعظم. جو معبود ہے انبیاء اولیاء کا, جو معبود ہے انبیاء اولیاء کا, وہ مختار سب کا, وہ مختار سب کا خدا غوث اعظم. اللہ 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 پاک دا قرآن نے فرمایا شاہد اللہ انہ لا الہ الا هو والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم. اللہ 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 حضرات دی وقار ہے. ایک گل بیان ہو گئی, ایک کلمہ بڑی اہمیت والا ہے, ایک کلمہ بڑی فضیلت والا ہے. اللہ بھی کہندے ہیں لا الہ الا اللہ, فرشتے تے علم والے بھی گواہیاں دیندے ہیں لا الہ الا اللہ. آئیے حضرات دی وقار اللہ پاک دا قرآن تے کو اور مقام سن دے جانا ہے. ایک کلمہ کتنی اہمیت والا ہے. اللہ فرماتے ہیں وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا. اے کائنات دے لوگوں, اس کائنات دے اندر جتنے انبیاء نو بھیجا گیا, جننے نبیاں نو مبعوث کیتا گیا, اے دنیا کائنات دے لوگوں ایک گل بھی یاد رکھ لینا, جننے نبی آئے نے سب نبیاں دی دعوت ذرا گج کے جواب دیو کیے
لا الہ الا اللہ، جناب آدم دی دعوت لا الہ الا اللہ، نو نبی دا پیغام لا الہ الا اللہ، ہود نبی دی دعوت لا الہ الا اللہ، جناب موسیٰ و عیسیٰ دی دعوت لا الہ الا اللہ۔ حضرات دی وقار پہلے جننے نبی آئے نے آدم تو لے کے آمین عبداللہ علیہ السلام دنگ انہاں دے کلمیاں دے دو جد رہنے، پہلا جد سیم ریا ایک جیسا، دوسرا بدل دا ریا لا الہ الا اللہ، آدم صفی اللہ لا الہ الا اللہ، نوح نجی اللہ لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ، یوسف صدیق اللہ لا الہ الا اللہ، داود خلیفۃ اللہ لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ لا الہ الا اللہ، محمد الرسول اللہ۔ پہلے سب نبیان دے رہے، دوسرا جد بدل دا رہے، پہلا جز ہو گی رہے لا الہ الا اللہ۔ اللہ دسنا چاہتے ہیں کائنات دے دنیا دے لوگاں نو سمجھانا چاہتے ہیں، کائنات دے لوگوں آدم تو لے کے محمد الرسول اللہ تک جننے نبی آئے نے سارے میں اس لئی بھیجے نے کہ وہ قوماں نو دعوت دین لا الہ الا اللہ، اللہ اللہ اللہ۔ حضرات دی وقار میں تے پڑھیا حدیث مبارکہ دے اندر جناب نوح علیہ السلام اپنے بیٹے نو آخری وقت اندر وصیتاں کر دین، اے میرا پتر لا الہ دا دامن نہ چھڑیں، بلکہ ایک اور حدیث مبارکہ نبی پاک علیہ السلام سوکے مجاز دے اندر بازار مجاز اندر جا رہے ہیں، اللہ دے نبی اعلان کر دینے فرما دینے یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ۔ اللہ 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 دے نبی سوکے مجاد اندر لوگاں نو دعوت دین دے پہلے اے لوگوں کہہ دیو لا الہ، سارے پڑھ لو لا الہ الا اللہ، کلمہ پڑھو انشاءاللہ کے جا کے اور گلہ دساں گا بڑا فائدہ ہوئے گا۔ لا الہ الا اللہ، سارے نبیان دی دعوت لا الہ الا اللہ، سب نبیان دا پیغام لا الہ الا اللہ۔ انبیاء نو تکلیفاں وچ مبتلا کیتا گیا، انبیاء نو ملکاں وچوں کڈیا گیا، اپنے وطنوں بے وطن کر دیتا گیا، تکلیفاں سہ لیاں نبیاں نے، تکلیفاں برداشت کر لیاں نبیاں دے منن والیاں نے، نبی پاک نو مکیوں کڈیا گیا، نبی پاک علیہ السلام دے یاراں نو ستایا گیا، سارا کچھ برداشت کر لیا، لیکن لا الہ نال بے وفایاں نہیں کیتیاں، اور کائنات تے دنیا تے لوگاں نو پیغام دے دیتا کائنات دے لوگوں مر جانا کٹ جانا مٹ جانا، لیکن رب نال کسے نو بولو شریک بنانا، اچھی بولو بنانا نہیں بنانا۔ اللہ پاک دیں گے اس کلمے دا انکار نہیں کرنا، کسے طریقے بھی نہیں کرنا۔ اللہ اللہ اللہ، سب نبیوں دا اے پیغام ہے اللہ اللہ اللہ۔ ارے نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔
اللہ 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 حضرات دی وقار ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا دو باتاں ہو گئیاں اللہ بھی گواہیاں دے دین علم والے بھی دے دین فرشتے بھی کہندے نے لا الہ الا اللہ تے سب نبیاں دی دعوت بھی یہی ہے لا الہ الا اللہ آئیے ذرا توجہ کرنا ایک اور گل سنادا جاواں اے کلمہ لا الہ والا کتنی اہمیت والا اے کلمہ لا الہ والا کتنی فضیلت والا کلمہ فیصلہ بادیاں اے کلمہ میری تیری عزت دی ضمانت ہے اے کلمہ میری تیری ناموس دی ضمانت ہے اے کلمہ میری تیری جان دی حفاظت دی ضمانت ہے توجہ کر دے جانا نام انعام دے لال جناب محمد سارے نہیں بولے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نبی پاک علیہ السلام فرما دیں توجہ میرے وال کرنا برات آن کرنا خبرات دی وقار اسی تے ویسے کہنے اسی مسلمان بڑے پکیں گے اسی کہنے جی نبی پاک دے منن والے ہیں اسی جناب توحید دے علم بردار ہیں آج تسی تے میں اپنے گریبان اندر نظر مار کے ویکھنی ہیں اسی کتے کھڑے ہیں نبی پاک علیہ السلام فرما دیں اللہ دے نبی فرما دیں امرت ان نقاتل الناس حتی یقولوا لا الہ الا اللہ فمن قال لا الہ الا اللہ عصم منی مالہ و نفسہ اللہ دے نبی فرما دیں اے کائنات دے لوگوں اللہ پاک نے میں نو لوگاں دے نال لڑن دا حکم دیتا ہے کدوں تک دیتا ہے حتی یقولوا لا الہ الا اللہ اونا دے لا الہ کہن تک میں نو لڑن دا آڈر ہے اونا دی زمانہ تے جدوں لا الہ آ جائے گا اس تو پہلے پہلے میں نو لڑن دا حکم ہے اللہ دے نبی فرما دے نے جڑا بندہ کہندا ہے لا الہ الا اللہ ادھر اپنی زبان تو لا الہ کہہ لیندا ہے ادھر وہ اپنی جان تے اپنے مال نو میرے تو محفوظ کر لیندا ہے مطلب کی ہے او دے نال لڑائی کرن دا حکم ختم ہو جاندا ہے او دے نال جھگڑن دا حکم ختم ہو جاندا ہے او دے نال قتال دا حکم ختم ہو جاندا ہے او دے نال اپنا سامنا کرن دا حکم مک جاندا ہے کیوں مکدا ہے کیونکہ اونے لا الہ پڑھ لیا ہے کیوں مکدا ہے کیونکہ اللہ پاک دی وحدانیت الوہیت ربوبیت دا ڈنکا بجا دیتا ہے اونے لا الہ دا کلمہ اپنی زبان تو ادا کر دیتا ہے فیصلہ بابیاں آدھر اس حدیث مبارکہ نو سامنے رکھ لانگ تے اپنے گریبان اندر اسی نظر مار لئیے نانگ ایک کلمہ لا الہ والا جدو بندہ پڑھ لے نانگ پھر بندہ کسے دی جان نہیں لے سکدا پھر بندہ کسے دا مال نہیں لوٹ سکدا پھر بندہ کسے نو بغیر کسے وجہ تو نقصان نہیں پہنچا سکدا آج جسی پڑھیا لا الہ الا اللہ کلمہ بھی پڑھی اونے ناحق لوگاں نو بھی قتل کیتی اونے کلمہ بھی پڑھی اونے ساڑیاں آپس دیاں لڑائیاں بھی نہیں مکدیاں کلمہ بھی پڑھی اونے ساڑے آپس دے جھگڑے بھی نہیں مک دیں گے پرا دا دشمن بنے اے دو پرا نے مسجد وچ نماز پڑھن بھی آندے نے انہاں دوواں کول اسلحہ موجود ہیں او یار تسی اسلحہ کیوں رکھے او جی میری اے دے نال دشمنی او دی میرے نال دشمنی ہے ایویں کتے کوئی لڑائی جھگڑا نہ ہو جائے میں تاں رکھے آئیں گے ایویں کتے نو بھلیکھا ہوئے گا انہیں صرف بندوق اتے کرنی ہے تے میں اپنے پرا نو بھن کے رکھ دینا ہے اے کون نے کلمہ پڑھنے والے نے ایتھے لوکی کلمہ بھی پڑھی ہوندے نے سن لا کے جانا بھی لئی ہوندے نے ایتھے لا الہ بھی پڑھی ہوندے نے تے دوسرے نو نقصان بھی پہنچائی ہوندے نے تے فیصلہ بادیا ایک گل یاد رکھی جدو بندے آپس وچ لڑن لگ جان جدو بندے آپس وچ جھگڑن لگ جان جدو آپس وچ گتھم گتھی ہون لگ پینا پھر غیر نہ لڑن دیاں طاقتاں مک جاندیاں نے پھر غیر بھی ویکھدا ہے اے آپس سے لڑی جاندے نے اے جھگڑا کیتی جاندے نے پہنچا دیو جڑا نقصان انہاں نو پہنچانا ہے اللہ اللہ نہیں یقین آندا تے مسلماناں دی حالت تے زار ویکھ لو اسی آپس اندر لڑدے پے ہاں اسی آپس اندر جھگڑدے پے ہاں ایتھے یہودی مسلمان
مسلمانوں دا نقصان کیتی جا رہا ہے، اتنے فلسطین نو تباہ و برباد کیتی جا رہا ہے، اتنے غزہ دیاں بیٹیاں غزہ دے بچیاں نو جناب کٹ وڑ دیتا گیا ہے۔ اگر سمجھو نا تے گل لے یہ اور جڑے آپس وچ لڑ پین پھر بگانیاں نہ لڑن دیاں طاقتاں نہیں رکھ دے، اے آپس دیاں لڑائیاں مکان گے کہ بگانیاں نال جا کے لڑن گے۔ حضرات تے دی وقار بندہ بگانیاں نال اودو لڑدا ہے جدوں گھر وچ صلح صفائی ہوے، جے گھر وچ لڑائی ہوے تے پھر باہر نہ لڑیا جاندا، اچھی بولو لڑ سکدا بندہ؟ دعا کرو اللہ پاک انہاں ظالماں نو نیست و نابود فرمائے، سارے آمین آکھو اللہ انہاں یہودیاں نو نیست و نابود فرمائے، اور جنہاں مسلماناں دے بچیاں دے چیتھڑے اٹھا کے رکھ دیتے حضرات تے دی وقار اللہ اللہ اللہ۔ اسی اپنا احتجاج اپنا پیغام ریکارڈ کروانے ہاں اور اصل اسی اپنی فریاد اس مالک کائنات دے دربار وچ پیش کرنے ہاں۔ ربا اسی تے کمزور ناتواں جے بندے ہاں، اسی چلو سوشل بائیکاٹ کر دیاں گے، اسی مصنوعات دا بائیکاٹ کر دیاں گے، احتجاج ریکارڈ کروا دیاں گے۔ میرے مالکا تیرے خزانے قدرت اندر کوئی کمیاں نہیں، انہاں بے حس مسلم حکمراناں نو حص عطا کر دے، انہاں نو حیات تے غیرت عطا کر دے تاکہ مسلماناں دے کندھے نال کندھا ملا کے کھڑے ہو جان، انہاں مظلوماں دے مددگار بن جان۔ اللہ اللہ اللہ۔ حضرات تے دی وقار توجہ کرنا، ذرا غور کرنا، جدو بندہ مظلوماں دے نال کھڑا ہوئے گا اللہ فرماتے نے تسی انہاں نال کھڑے ہو جاؤ، اسی تواڈے مددگار بن جاؤں گے۔ اللہ سانو انہاں دی مدد دی توفیق نصیب فرما دے۔ اللہ اللہ اللہ۔ حضرات دی وقار ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا، جدو بندہ لا الہ پڑھ لوے تے پھر جناب کسے دوسرے بندے نو جرا کلمہ پڑھنے والا ہے بغیر کسے وجہ تو بغیر حق تو بولو قتل کیتا جا سکدا؟ اچھی بولو کیتا جا سکدا؟ نہیں کیتا جا سکدا۔ اللہ اللہ اللہ۔ اے جے میرے رب دے نام دیاں برکتاں، اے جے لا الہ دیاں فضیلتاں، اللہ اللہ اللہ۔ تیرا نام عظمت والا، تیرا نام برکت والا اللہ سونیا، تیرا نام عظمت والا، تیرا نام برکت والا اللہ سونیا، اللہ سونیا۔ تیرا نام عظمت والا، تیرا نام برکت والا اللہ سونیا۔ ساڈے تے کرم کمایا، ساڈے تے کرم کمایا، محبوب اپنا بھجوایا اللہ سونیا، اللہ سونیا۔ اللہ اللہ اللہ۔ حضرات دی وقار ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا۔ اے کلمہ ساڈی عزت دی حفاظت دی ضمانت، ساڈی جان تے ساڈے ماں دی ضمانت دی حفاظت دے۔ اللہ پاک سانو اس کلمے دا پاس رکھن دی توفیق نصیب فرما دے۔ ایتھے بندے پتہ کی کر دے لا الہ بھی پڑھی ہوندے نے تے قتل بھی۔ پچھلے دنوں دے اندر کوئی 2 مہینے لنگ گئے نے، اے پاک پتن دے علاقے اندر 2 بھرا لڑ پے پیو دے ختم تے پیسیاں پر لڑائی ہوئی تے ایک بھرا نے دوجے نو قتل کر چھڑیا۔ اے کون نے؟ اے کلمہ پڑھن والے نے۔ اے کون نے؟ اے اپنے آپ نو مومن مسلمان کہندے کہلواندے نے تے عالم اے وے لا الہ پڑھن والا بھرا ہے تے انہوں بغیر کسے وجہ تو جڑی وجہ اور شرعی ادھر دین نے رکھیا ہے او دے تو علاوہ قتل کیتی جاندے نے۔ اللہ پاک سانو اس کلمے دی پاسداری دی توفیق نصیب فرما دے۔ آئیے حضرات دی وقار ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا۔ اے کلمہ لا الہ والا کتنی اہمیت والا تے کتنی فضیلت والا ہے، ذرا توجہ کر دے جانا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے الایمان بضع و سبعون او بضع و ستون شعبۃ فافضلها قول لا
الہ الا اللہ۔ اے کائنات دے لوگو، امام دیاں 60 یا 70 تو زیادہ شاخاں نے اللہ اللہ اللہ، تے انہاں شاخاں دے اندر سب تو افضل ترین شاخ امام دا سب تو اعلیٰ ترین درجہ کیڑا ہے؟ اللہ دے نبی فرماتے نے اپنی زبان تو کہنا لا الہ الا اللہ، اپنی زبان تو لا الہ دا کلمہ بول دینا، ایک امام دی سب تو اعلیٰ شاخ دا حصہ ہے۔ اللہ اکبر اللہ۔ فیصلہ بادیاں ذرا توجہ کردہ جانا، ایک کلمہ لا الہ والا جڑا بندہ اپنی زبان تو پڑھدا ہے، ایک کتنا افضل ہے تے اللہ پاک نو کتنا محبوب ہے تے کتنا پیارا ہے۔ توجہ نال سن دے جانا، ذرا غور کر دے جانا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دینے گے، اگر آپ تے دی وقار توجہ میرے وال رکھنا ذرا، نبی پاک دیاں حدیثاں سن کے لے جانا، پلے بن کے لے جانا۔ اللہ اکبر اللہ۔ ادھر ادھر دیاں گلاں نہیں، انشاءاللہ تانوں قرآن و حدیث دی دعوت سنا رہے ہیں۔ اللہ دے نبی فرما دینے گے، جیڑا بندہ اپنی زبان تو کہندا ہے ما قال عبد لا الہ الا اللہ قط مخلصا، اللہ دے نبی فرما دینے جیڑا بندہ اخلاص دے نال اپنی زبان تو لا الہ دا کلمہ بول دیندا ہے، اخلاص دا ترجمہ کراں، مخلصی دا ترجمہ کراں، جیڑا بندہ لا الہ بھی پڑھدا ہے تے دا جناب پاس بھی رکھدا ہے، اے نہیں کہ لا الہ بھی پڑھی جائیں گے تے غیر اللہ نو سجدے بھی کیتی جائیں گے، لا الہ بھی پڑھی جائے نا تے جناب غیراں دے در تے چکی بھی جائیں گے، لا الہ بھی پڑھی جائے نا تے اپنی زبان تے بھی جملہ بولی جائے، بابا شاہ جمال پتر دے رب دا لال، لا الہ بھی پڑھی جائے نا تے بھی آکھی جائیں گے اللہ اللہ اللہ، اے بھی آکھی جائیں گے اور فلانا بھی دکھ دور کردہ، فلانا بھی پریشانیاں دور کردہ، اللہ اللہ۔ نہیں نہیں حضرات دی وقار، اللہ تے نبی فرماتے نے جڑا عقیدہ رکھ کے اپنی زبان تو لا الہ پڑھدا ہے کہ اللہ تو علاوہ کوئی بھی کچھ بھی نہیں کر سکدا، کائنات دے لوگوں یہ کلمہ اس مالک نو کتنا پیارا لگدا ہے۔ فرمایا الا فتحت له ابواب السماء حتى تفضي الى العرش اجتنب الكبائر، کائنات دے لوگوں ایک در بندہ اپنی زبان تو لا الہ پڑھدا ہے، رب نو ایک کلمہ دی زبان تو ادا کرنا اتنا پیارا لگدا ہے، اللہ پاک ستے آسمانہ دے دروازے کھول کے ایک دی زبان تو نکلے ہوئے جملے نو اللہ اپنے عرش تے پہنچا چھڑدا ہے۔ اللہ اللہ اللہ۔ یہ کلمہ ساڑی تاڑی زبان چ جدو نکلدا ہے نا، اے رب دے عرش تے چلا جاندا ہے۔ حضرات دی وقار کلمے نال یاری لاؤ، کلمے نال تعلق بناؤ، لا الہ پڑھ دے رہا کرو، اپنی زبان تو لا الہ دا جملہ ادا کر دے رہا کرو، یہ کلمہ اپنی زبان تو پڑھ دے رہا کرو، فائدہ ہوئے گا انشاءاللہ۔ اللہ اللہ اللہ۔ بلکہ آؤ میں ایک اور حدیث مبارکہ سنا دیاں، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دے کڑوں سوال کیتا گیا، پوچھیا گیا من اسعد الناس بشفاعتک یوم القیامہ، اللہ دے نبی جی سب تو زیادہ خوش نصیب بندہ کون ہوئے گا جنہوں قیامت والے دن تہاڈی سفارش نصیب ہو جائے گی، جنہوں قیامت والے دن تہاڈی شفاعت نصیب ہو جائے گی، تے اللہ دے نبی فرماتے نے فمن قال لا الہ الا اللہ، جیڑا بندہ کہندا ہے لا الہ الا اللہ، قیامت دا دن ہوئے گا میں محمد اس بندے دا رب دے دربار وچ سفارشی بن جاگا۔ اللہ اللہ اللہ۔ او جے سفارشاں چاہی دیاں نے نا تے پھر پڑھیا کرنا لا الہ الا اللہ، اللہ اللہ اللہ، پڑھیا کرنا لا الہ، کیونکہ سفارشاں ملن گیاں، اللہ اللہ اللہ۔ اے جدوں دن حشر دے سوال ہونگے، ہمی ساڈے آمینہ دے لال ہونگے،
جدوں دن حشر دے، میں دوبارہ پڑھ رہا بس انہوں نے بولنا ہے جنہیں سفارش لینی ہے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے، آپ آپ سارے آلوں پئی ہوے گی، پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے، ہمی ساڈے آمنہ دے لال ہون گے۔ اللہ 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 حضرات دی وقار ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا، ایک کلمہ کتنی فضیلت والا تے کتنی اہمیت والا، ذرا سن دے جانا۔ نبی پاک علیہ السلام فرما دینے کائنات دے لوگوں اس کلمہ لا الہ والا اللہ دے نبی فرما دینے، اور آنے پاک دیاں دعا آیات نو اللہ دے نبی نے کوڈ کیتا، اللہ دے نبی فرما دینے نا دعا آیات دے اندر اسم اعظم موجود ہیں، اے ایتاں کیڑیاں نے ذرا سن دے جانا۔ اللہ دے نبی فرما دینے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا الرحمن الرحیم۔ اللہ اللہ اللہ۔ اور دوسری ایت مبارکہ اللہ دے نبی فرما دینے الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہ دے نبی فرماتے نے ان دونوں آیات دے اندر اسم اعظم موجود ہیں اور ان ہی دونوں آیاتاں دے اندر کلمہ موجود ہے، کیڑا؟ لا الہ لا الہ الا اللہ۔ حضرات دی وقار میں انج سمجھاواں گل نو، اللہ کولوں دعا منگنی ہوے، اللہ کولوں التجا کرنی ہوے، مالک کائنات دے سامنے رونا ہوے، گڑ گڑانا ہوے، مالک کائنات کولوں کوئی شے منگنی ہوئے نا، اللہ دے بوے تے آ جایا کر، مالک کائنات دے سامنے بیٹھ جایا کر تے اپنی زبان تو قرآن پاک دیاں دوویں آیتاں پڑھن لگ پیا کر، انہاں دا ورد کرن لگ جایا کر۔ میرا ایمان ہے جدوں اسی لا الہ پڑھاں گے اللہ پاک ساڈیاں پریشانیاں دور کرے گا، اللہ ساڈی منگی دعا نو قبول کر لے گا۔ حضرات دی وقار در آپ توجہ کر دے جانا، ایک کلمہ ساڈی پریشانیاں دی نجات دا سبب بھی بن جائے گا۔ توجہ نال سن دے جانا، غور کر دے جانا۔ او یار تو ڈاکٹر آزمان والا ہے، تو حکیم تے طبیباں دے کول جان والا ہے، کدے اس نبی دی زبان تو نکلے ہوئے جملے بھی آزمایا کرنا، نبی پاک علیہ السلام دیاں دسیاں گلاں بھی آزمایا کرنا۔ اینو ڈاکٹراں تے یقین ہے، سانو طبیباں تے حکیماں تے یقین ہے، او تینو فیصلہ باد دے آلہ تو آلہ ڈاکٹر دی زبان تے یقین ہے، حالانکہ او دی زبان تو غلط بیانی دا امکان ہے، اینو اس نبی دی زبان تے یقین کیوں نہیں جس نبی دی زبان دے بارے اللہ فرما دینے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اللہ اللہ اللہ، اس نبی دی زبان تے یقین کرنا، او نبی نے دسیا سانو۔ اللہ دے نبی فرما دینے کائنات دے لوگوں جناب زنون یعنی جناب سیدنا حضرت یونس علیہ السلام انہاں تے تکلیف آ گئی، اللہ دے نبی نے انہاں دا عمل بھی بیان کیتا، جناب عبداللہ بن عباس نے نبی پاک علیہ السلام دا عمل بھی بیان کیتا۔ در عبدوں میں حدیثاں سن دے جانا، اللہ دے نبی علیہ
علیہ السلام والسلام تے جدوں کوئی تکلیف دا وقت آ جاندا نبی پاک علیہ السلام تے جدوں کوئی تنگی دا معاملہ بن جاندا جناب ابن عباس بیان کر دین اللہ دے نبی پڑھیا کر دے لا الہ الا اللہ العظیم الحلیم لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات ورب الارض ورب العرش الکریم. اے دعا یاد کر لو نا اللہ انہوں سے نشین کر لو کدوں پڑھنی ہے جدوں تنگی آ جائے ادو دعا پڑھنی ہے. اس دعا دے اندر کی ملے گا لا الہ پڑھو لا الہ الا اللہ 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 اللہ. تے دوسری گل اللہ دے نبی فرماندے نے جناب یونس علیہ السلام جدوں اپنی قوم نو چھوڑ کے چلے جاندے نے جناب یونس علیہ السلام جناب تے چھال وج جاندی ہے دریا دے اندر پانی دے اندر چلے جاندے نے ادھر مچھلی نو حکم ہویا ہے مچھلی ہے ساڈا نبی پیا آوندا ہے بغیر تکلیف تے نو اپنے پیٹ اندر جگہ دے دینا. جناب یونس علیہ السلام مچھلی دے شکم اندر چلے جاندے نے مچھلی دے پیٹ اندر چلے جاندے نے تے اللہ دے نبی فرماندے نے اوتھے جا کے جناب یونس علیہ السلام نے کی صداواں لگائیاں جناب یونس پڑھ دے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ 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 نبی پاک علیہ السلام فرماتے ہیں اوتھے جناب یونس نے پڑھیا لا الہ الا اللہ لا الہ پڑھیا. گل کی سمجھا رہے ہیں لا الہ ساڈیاں پریشانیاں تو نجات دا ذریعہ. اللہ دے نبی فرماتے ہیں جناب یونس علیہ السلام نے اوتھے رب نو پکاریا مالک کائنات دی الوہیت دا ڈنکا بجایا تے اللہ فرماندے نے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَلَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. اللہ فرماتے نے ساڈے نبی نے ادھر اپنی زبان تے کلمہ لے آندا ہے ادھر میں رب نے اودیاں پریشانیاں دور کر چھڑیاں نے. اللہ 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 ایک کلمہ ساڑیاں پریشانیاں تو نجات دا ذریعہ ہے. ایک کلمہ ساڑیاں پریشانیاں تو نجات دی ضمانت بن جائے گا. پڑھیا کرنا لا الہ الا اللہ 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 اللہ. پڑھ کلمہ شام سویر میاں پڑھ کلمہ شام سویر میاں اوے ہووے دل دا دور اندھیر میاں اوے منہ استی مول نہ پھیر میاں کہو لا الہ الا اللہ. نزا ویلے بھی کم آوے گا او وچ قبر دے چانن لاوے گا او نالے پل تھی پار لنگاوے گا. پڑھو لا الہ الا اللہ. یہ بڑی پیاری گل ہے نہ تو کلمہ مول وسار میاں اویو دن تے رات پکار میاں اور رکھے کلمے دے نال پیار میاں کہو لا الہ الا اللہ. اللہ اللہ دے بڑی پیاری گالیں پاڑ کلمہ تے ہو مسرور میاں پاڑ کلمہ تے ہو مسرور میاں او تیرے چہرے تے آ جائے نور میاں
او تیرے سب غم ہو جان دور میاں پڑھو لا الہ الا اللہ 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 خالق کائنات دا قرآن نے فرمایا شہید اللہ انہ لا الہ الا هو والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم اللہ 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 آئیں غدرات دی وقار آخری حدیث مبارکہ سناتا جاواں تے گل ذرا عیاں ہو جائے مسئلہ کھل جائے نا میں تواڈے سامنے اہمیت بھی دسی فضیلت بھی دسی لا الہ پڑھن دا فائدہ بھی دسیا اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو 100 دفعہ دن دے اندر دعا پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ جڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے 100 دفعہ پڑھ لیندا ہے اللہ دے نبی فرماندے نے اللہ پاک نو 10 غلام آزاد کرن دا ثواب دے دیندے نے اللہ پاک دے نامہ اعمال چو 100 گناہ مٹا دیندے نے 100 نیکیاں دے نامہ اعمال دے اندر درج کر دتیاں جاندیاں نے تے جڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اللہ پاک سارا دن اس بندے دی شیطان تو حفاظت کر دائیں گے شیطان تو نو بچا کے رکھ دائیں گے اس کلمے وچ وی آوندا ہے لا الہ الا اللہ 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 پڑھیا کر اللہ دے نبی فرمایا تسی آکھو کہ جی 100 واری ساڈے کول نہیں پڑھوندا اسی بڑے مصروف ہونے ہاں دکاناں تے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو ہی کلمہ پڑھدا 10 وار پڑھدا ہے کنی وار 10 وار اللہ دے نبی فرماندے نے اللہ پاک نو بنی اسماعیل دے اندروں 4 غلام آزاد کرن دے برابر ثواب دے دیندا ہے اللہ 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 لہذا حضرات دی وقار کلمہ پڑھ دے رہیا کرو اپنی زباناں تے ورد جاری رکھیا کرو کیونکہ اللہ دے نبی فرماندے نے افضل الذکر لا الہ الا اللہ اللہ دے نبی فرماندے نے جنہ چیزاں تے سورج طلوع ہوندا ہے انہاں دے اندر 4 کلمے مینوں بڑے محبوب نے تے پہلا کلمہ ہے لا الہ الا اللہ پڑھیا کر لا الہ الا اللہ اپنی دکان تے بیٹھیاں پڑھدا رہیا کر اپنے مقام تے بیٹھیاں پڑھدا رہیا کر سفر کردا پڑھدا رہیا کر آندیاں جاندیاں اپنی زبان تے جملہ ادا کردا رہیا کرنا فائدہ کی ہوئے گا جدو کل قیامت دا دن آ جائے گا اے لا الہ رب دے دربار اندر میرا تیرا ضمانت دا ذریعہ بن جائے گا نبی پاک علیہ السلام فرما دے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر ایک گناہگار بندے نو لے آندا جائے گا ایک خطا کار تے سیاکار بندے نو لے آندا جائے گا اللہ کتنا گناہگار ہوئے گا اللہ دے نبی فرمان دے اے دے 99 رجسٹر گناہاں والے ہون گے خطاواں والے ہون گے اللہ اللہ تے رجسٹر کتنے بڑے بڑے ہیں اللہ دے نبی فرمان دے جتھے تک اس بندے دی نظر جائے گی اوتھے تک لمبے دے رجسٹر ہون گے تاحت دے نگاہ دے گناہاں والے رجسٹر پھیلے ہوئے ہون گے اللہ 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 پاک اس بندے نو اپنے سامنے بلا لین گے تے اللہ فرمان گے ہاں بھئی میرے بندے آپ دسنا آج رجسٹر پڑے پینے تیرے گناہاں دے نالے تو گناہ کیتے نے کہ کوئی نہ بالکل یا اللہ میں انکار نہیں کردا میں گناہ کیتے نے میں غلطیاں کیتیاں میں خطاواں کیتیاں نے اللہ جی میں بالکل مننا میں گناہ کیتے نے اللہ پاک پوچھن گے ہاں بھئی دسنا تیرے کول اپنے گناہاں دا کوئی عذر ہے کہ کوئی نہ نہیں نہیں یا اللہ کوئی عذر نہیں کوئی بہانہ کوئی نہیں بالکل میں کیتے نے بالکل میں کیتے نے میں مندا پیا واں اللہ پاک اس بندے کولوں تیسرا سوال کرن گے تے کہن گے دسنا جڑے 60
साडे फरिश्ते ने लिखण वाले किरामन कातिबीन ने उन्होंने कोई तेरे नाल ज़्यादती ते नहीं कीती उन्होंने तेरे नाल कोई कमी पेशी दा मामला ते नहीं कर दिता ते बंदा कहेगा नहीं नहीं मेरे मालिका उन्होंने भी बिल्कुल इंसाफ नाल लिखया है मैं सारा कुछ कीता है ते अल्लाह पाक फरमान गया मेरे बंदे अज कयामत वाला दिन ने अज इंसाफ वाला दिन ने अज बदले लैन देन वाला दिन ने अज तेरे नाल कोई ज़्यादतियां नहीं होणगियां तेरे नाल कोई कमियां नहीं होणगियां व नज़उल मवाज़ीनल क़िस्त लियौमिल क़ियामती फला तुज़लमु नफ्सुन शैया है मेरे बंदे आज जुल्म नहीं कीता जाएगा या अल्लाह जी की माना अल्लाह फरमान के मेरे बंदे ऐ तेरे 99 रजिस्टर गुनाहां वाले ने साडे कोल तेरी एक नेकी वाला सफा मौजूद है एक निक्का जा बिताका मौजूद है ते बंदा कहेगा या अल्लाह जी तुसी साडे नाल मजाक कर दे किथे 99 गुनाहां वाले रजिस्टर ने ते किथे एक नेकी वाला सफा है अल्लाह जी किवें मुकाबला होएगा एक सफे दे नाल 99 रजिस्टरां दा अल्लाह फरमान के मेरे बंदे आप तू परेशान ना हो ए रजिस्टर भी ले जा सफा भी ले जा ते मिजान ते चला जा क्यों कहेंगे आज तेरे ते जुल्म कोई नहीं होना आज तेरे ते ज़्यादतियां नहीं होनियां ए बंदा जनाब रजिस्टर ले लेगा सफा ले लेगा मिजान ते चला जाएगा तराजू ते चला जाएगा तराजू दे एक पलड़े दे अंदर 99 रजिस्टरां नु रख दिता जाएगा और तराजू दे जनाब दूसरे पलड़े दे अंदर वो एक सफा रख दिता जाएगा बंदा सोचदा होएगा भी इत्थे की वजन होना है ते की मुकाबला होना है किथे 99 रजिस्टर ते किथे एक सफा अल्लाह दे नबी फरमाते ने कायनात दे लोग एक पलड़े अंदर 99 रजिस्टर आ जाएंगे दूसरे अंदर एक सफा आ जाएगा इस सफे का इतना वजन होएगा कि 99 रजिस्टरां वाला पलड़ा वो ऊपर उठ जाएगा ते ए भार दी वजह तो थल्ले हो जाएगा अल्लाह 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 बंदा सोचेगा या अल्लाह ऐसी केड़ी नेकी है जिस नेकी ने 99 गुनाहां वाले दफ्तरां दे सामने एक सफा भी भारी कर छड़े आएंगे एक सफे दा भी बड़ा वजन बन गया है ते जदों इस सफे नु खोलिया जाएगा फैसला बादियां विचों की निकलेगा अल्लाह दे नबी फरमाते ने विच लिखिया होएगा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह अल्लाह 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 बिच लिखिया होएगा ला इलाहा सारे नहीं बोले ला इलाहा इल्लल्लाह लिखिया होएगा इस ला इलाहा वाले एक सफे ने 99 रजिस्टरां नु हौला कर दिता है यार असी ला इलाहा समझदे क्यों नहीं ला इलाहा नु असी अपने सीने लगांदे क्यों नहीं अल्लाह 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 ए ला इलाहा मेरी तेरी जन्नत दी जमानत बनेगा कयामत वाले दिन ए ला इलाहा दा कलमा जहन्नम तो आजादी दी जमानत बन जाएगा ए ला इलाहा दा कलमा मेरे तेरे दुखों तो निजात दा जरिया बन जाएगा पढ़िया करना ला इलाहा सारे एक बारी पढ़ लो ला इलाहा इल्लल्लाह अल्लाह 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 हजरात दी वकार पढ़िया करो ना अपनी ज़बाना तो ला इलाहा इल्लल्लाह ये पढ़ते जाओगे दुनिया भी बेहतरीन आखिरत भी बेहतरीन बन जाएगी अल्लाह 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 ये कलमा क़यामत तक साढ़े नाल जाएगा कभी न मिटने पाएगा ला इलाहा इल्लल्लाह कभी न मिटने पाएगा ला इलाहा इल्लल्लाह ये कब्र तेरी चमकाएगा ला इलाहा इल्लल्लाह अर्ज़ो समा शम्सो कमर जो कुछ भी आता है नजर जो कुछ भी आता है नजर सब कुछ हो जाएगा फना ला इलाहा इल्लल्लाह सब कुछ हो जाएगा फना ला इलाहा इल्लल्लाह किसी ने तपते अंगार
یاروں پر، کسی نے تیغ کی دھاروں پر، کسی نے سولی پہ چڑھ کے کہا، کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ، کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ، کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ۔ تے بڑی پیاری گل ہے، وہی تو سب کا داتا ہے، اسی سے سب کا ناتا ہے، اور کسی سے لینا کیا، اور کسی سے لینا کیا، لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا، لا الہ الا اللہ۔ وآخر دعوانا ان الحمدللہ۔